ہمارے چینل لاچی ٹی وی کو لائک کریں، سبسکرائب کریں اور شیئر کرنا مت بھولیں کہ ہر ایک نئی آنے والی ویڈیو ہماری آپ تک پہنچ سکے۔ مہربانی، شکریہ۔ ہلے سردی بڑی اے تے کورا شورا لہہ پوے۔ او روٹی کھاوݨ سوکھا، سمݨ بڑا اوکھا۔ سمݨ تاں اللہ دے بندیا ہویا جنت، ساں جاوی اے جٹ، ہلے بڑا ٹائم پیا۔ میرے پیر کدے ہیٹھاں آ گئے نیں۔ اوئے آ خبیث دا پتر جی ستا پیا اے۔ چلو، اے خبیث دا بچہ ستا پیا نا، تے میں وی 2 منٹ سائیں لینا۔ سردی بہوں اے، اوئے ہوئے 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 ہوئے۔ اے لے، 8:30 ہو گئے نیں۔ آ خبیث دے بچے ہالی ستے پئے نیں۔ اے اج کم تے کوئی نہیں جاؤ۔ چلو، میں وی رج کے اج میاں نیندراں کڈھینا۔ اتوں 9 وجدے پن، ویکھ لے، ہلے ستے پئے نیں خبیث دے بچے۔ نہ کوئی انہاں نوں روٹی دا پتہ، نہ انہاں نوں کوئی پانی دا پتہ ہے، کوئی کمانا کہ کھاونا کہ نہیں۔ گھر کائی شے کائی نہیں۔ اٹھ پاؤ۔ کیڈا سکون نال ستا پیا سوں، اتوں بسترا چھک کے تے کی خیر ہے؟ تینوں پتہ جو ہے توں ستا پیا ہے، اساں کمانا ہے، کوئی نہیں پتہ تینوں۔ کمانا کرنا اساں ہے، تینوں ویلے فکر پئے ہوندے، اتوں سوچ چلا، اے نیندر خراب چا کیتے۔ تسی ستے پئے نے، نبی پاک دا فرمان ہیگا بھئی اللہ تعالیٰ دی عبادت کرو، اٹھیو، اٹھی کے آپ دا کوئی روزی دے متھے لگو، جا کے کوئی نماز پڑھو، کوئی آپ دا کر، روزی تاں گھر آونی ہے، تہاڈے پیاں کو روزی آونی ہیگی؟ ستے رہسو تے موت اسے طریقے تہانوں پئی رہنی۔ او کینیڈا میڈم، میرے بھا دی کروپی نہ بن، او وی ستے پئے نیں، انہاں نوں اٹھا، میں سمن دے۔ اینوں تاں موت پئی رہنی ہے۔ اس تاں ستیاں رہنا ہیگا۔ اونوں پاگی نوں اٹھینی ہے جا کے۔ وے پاگی، اٹھ پاؤ تاں۔ اٹھ پاؤ۔ سارے پئے ہن، توں وی پیا ہویا، توں وڈا ہے، پاگی ہے۔ اٹھی کے کوئی روزی دا کوئی وسیلہ بنا لو۔ اوئے، اورا بھجدی آئی ایں۔ میں بوڑھا بندہ، او دو پئے نیں، انہاں نوں اٹھایا نہیں آئی۔ اورا میرے لے آ گئی ایں۔ توں وڈا ہی ہے، تینوں ہی آکھنا، ہور میں انہاں نوں آکھاں؟ توں انہاں نوں اٹھا تے انہاں نوں کم تے لا جا۔ تینوں وڈے نوں آکھنا ہیگا۔ او ہر پاسے تینوں وڈا دسدا ہے۔ مینوں زہر تے دیواں مر جانا، انہاں نوں توں نہیں آنی تے میرے لے بھج وگنی ایں۔ انہاں نوں اٹھایا، اٹھایا، انہاں نوں موت نہ پوے تے میں کی کراں؟ او تاں ستے موئے پئے نیں، توں اٹھی پا، توں وڈا ہے۔ انہاں نوں لے کے تے کم تے وگ جا۔ کوئی روزی دے جا متھے لگو، کوئی روزی کما کے لیسو تے میں کھاساں۔ تسی وی کھاسو، میں تہانوں پکا کے دیساں۔ تے میرے تے سٹی کھڑی ایں، روٹی پکائی اے، انہاں نوں میں کم تے لا جانا۔ ہاں، ہاں، روٹیاں پکیاں پئیاں نیں، تہانوں میں اتھے بستریاں تے دیونوں رہی۔ موت تہانوں پوے تاں اتھے اندر آن کے کھا لو۔ تہانوں اتھے میں پکا کے تے اتھے تہاڈے وچ آن کے بستریاں تے تہانوں میں چاہ وی دیواں، روٹیاں دیواں تے تہانوں کھواواں مڑ چاہیے۔ اتھے اندر آؤ تے کھاؤ تے جاؤ کم تے۔ چلو ٹھیک ہے، انہاں نوں میں اٹھا لینا، روٹی پکی پئی اسی کھا لینا، منہ ہتھ دھو لین دے۔ توں چل گھر۔ ٹھیک ہے، میں تاں ہن مینوں آکھیا اندر جا، میں جانی آں، میں جا کے چاہ گرم کرنی آں، تے اورے بھج آؤ، آن کے تے کھا لو، میں چلنی آں اندر۔ جبدے آ جاوے، ہن تے پے نہ رہیا۔ چلو ٹھیک ہے۔ او وی شودی سچی ہے، اے خبیث دے پتر ستے ہوئے نیں، اٹھیواں تے انہاں نوں کم تے لائے جاواں۔ او محسن بھرا، اے، اتھا دفع ہو پاؤ، کم تے نہیں جانا؟ او تے تہانوں اٹھا تے گئی شودی تے تسی وچے پئے نیں۔ او چاچا، او کم تے تاں جانا ہے۔ اوئے اگلی آئی ہے تے او سر دی پیڑ بن گئی۔ انوں تاں اٹھا۔ میرے لے اورا بھجدا نا۔ اے ڈرامے بازیاں چھڈ دے تے کم تے جانا ہے آپاں۔ او ایڈوانس جیہڑا لیا ہویا نے ٹھیکیدار توں، او کائیں بھرنے نیں؟ او میں بھرنے نیں۔ اوئے او میاں برا جیہا بندہ ہے تے ایویں اپنے گریبان توں نہ پھاہ لوے۔ تے میں اونوں ہی اٹھانا تے منہ ہتھ دھو لو، چلیے۔ پہلے اونوں اٹھاویں نا، مڑ میں اٹھی پوساں۔ چلو ٹھیک ہے، میں اٹھینا۔ او میاں، او میاں ناصر کمال، کم تے نہیں جانا؟ اگے 8 وجے میں اٹھی جاں۔ ساریاں نوں آکھیا، تسی اٹھدے کوئی نہیں، ایڈے کم دے فکراں والے۔ میں تاں جاؤ کروں تو اے سردی ہے۔ ایڈوانس لے تساں لیا، میں تاں اے لیا کوئی نہ۔ اے آ سمدا پیا۔ ٹھیکیدار، اوہ آپے آ کے لاہ جاسن، جے ادھروں کے لاہ، میں تاں آپ جانا۔ چاچا، اوہ نہیں نا اٹھیا، تے میں وی کوئی نہیں اٹھیا، ایہہ۔ چلو، تہانوں کائنی تے مینوں وی کائنی۔ پائے بھگت آپے جے ادھروں کے لاہ گئے، تہانوں پتہ لگ جاسی۔ ہیں؟ ایہہ میرے کول پیسے لے کے تے ہن لمے پئے ہوئے نیں۔ ایہناں نوں میں اٹھا لینا، ہنے پچھ لینا۔ تاں ٹھیویں نہ آئے۔ ایڈوانس لے کے تے پئے ہوئے نیں۔ ہاں، خیر ہے؟ مینوں ایڈوانس دتا ہے؟ جے ایہناں دتا یا وڈا پیا اے، اوہنوں اٹھا۔ تماشا بنے، میں سمجھ جیہڑا ہوندا رضائی چھک لئیں، جیہڑا ہوندا رضائی چھک لئیں۔ سوں گئے، ہن چاچے تے جانا، چاچے نوں اٹھانا۔ چاچا جی، چاچا جی، ایڈوانس لے کے تے مینوں کتے پھسا چھڈیا نیں۔ کوئی مینوں یار آر یا پار کرو یار، میرا کی قصور ہے؟ اوئے، ایہناں نوں کوئی نہیں اٹھایا ہے؟ اوہنوں تے اٹھایا، اٹھی جا تے مڑ سوں گئے۔ ایہناں سور دے سوراں نوں میں اٹھائنا، ہزار واری ایہناں نوں اگے وی اٹھایا۔ اوئے کیا اوئے؟ ایہہ تہانوں اگے اٹھا تے نہیں گیا، ہیں؟ کی ہویا اے؟ اوئے، اتاں اٹھی گیا، تینوں اگے وی اٹھایا بھئی کم تے جانا، تے کیوں نہیں اٹھدے، ہیں؟ میں اگے اٹھا اٹھا تے گیا تے تہانوں اکھ دا اثر ہی نہیں ہوندا، ہیں؟ اتاں اٹھی کھڑو، نہیں چھڈ دیو ایہناں کوئی لگدیاں نوں، تے اٹھی کے کم تے چلو۔ جاندے پئے آں۔ آ گل سن میاں، گل سن۔ ایتھے بہہ۔ چاچا بہہ جا۔ آ میاں، ہن ہو گیا ٹائم کافی۔ ہاں۔ ہن تاں میاں جیہڑا نا ہلے اساں اٹھینا ہے، مڑ ہتھ منہ دھونا، روٹی کھانی، اتنے چر وج جانے 12۔ ہاں۔ دیہاڑی تاں گئی۔ ہاں۔ مینا تائیں ہن بھگ جا۔ ہاں۔ تے صبح ساجھرے اسی کم تے آ جا۔ ہاں۔ جا میاں چاچا مینا تے ذکر تینوں تو۔ او تینوں او ہک وار نہیں آکھیا بھئی ہن وگ جا، محنت کریندے پیا تے صبح اسی کم تے آ جاساں۔ پکی گل ہے، صبح پکی گل ہو گئی۔ اج دے وانگوں تے نہیں کردے نیں۔ یار نہیں کردے، تینوں ہک واری جو آکھیا توں وگ جا تے اسی صبح آ جاساں کم تے۔ چلو رب، اللہ حافظ۔ اللہ حافظ۔ او چاچا، اب سب میں نا بہہ جا، ایتھے میرے کول بہہ جا۔ چاچا، اے ایڈوانس نہ لے کر تے نہ پھایا کر۔ او میں اکلے نہ لا کے کھادے، توں ساریاں ہی لا کے کھادے نیں۔ میں اکلے کدے گھت لینے ایڈوانس؟ او چاچا، او میاں، ایڈوانس اینوں روک نہ لے کرے، سردی اتوں موسم ہی خراب ہے۔ او بھائی، آ ٹھرے پن سوتاں دے وچ کم کی ہونے نیں؟ او میری تاں بے عزتی کرا لئی نیں نا، تہانوں میں اگے ہزار واری تاں آکھیا بھئی اٹھی کھڑو، کم تے جانا۔ چل کوئی نہیں، بے عزتی ہوندی رہندی ہے۔ ہوندی رہندی ہے، تہانوں کوئی لتھی لائی دی ہووے تاں موڑی ہے نا۔ چل سوں جا، سوں جا۔ سوں جا۔ او سوں جا، دے رب دتا ہے، آج تاں سوں جا، توں وی سوں جا، بلکو آ۔ سوں جا۔ سوں جا۔ بے عزتی کرا تے ہن آہندے نیں سوں جا۔ سوں جا۔ آ وی ستا پیا تے آ وی ستا پیا۔ پتہ نہیں نموزی دے گھروں کی نیں گئے۔ جیہڑا آ بندہ ہے نا، نہ اس مینوں پیسے دیونے تے نہ اس بندے دیونے نیں۔ ساں ساں کے آپدی دیہاڑی پوری کرسن تے جیہڑا آ بندہ نے میرا بہوں سہارا، اینوں اٹھائنی آں تاں بلکہ اینوں اٹھاونا۔ میری صلاح اے، میں مہینہ ہو گیا بھکھ نال مر مر کے، انہاں بندیاں مینوں پیسہ نہیں دتا۔ اج ایہی کم کرنی آں، کپڑے آپدے چینی آں تے آپدے ماں پیو لے وگ جانی، اے اج ستے رہن۔ کم اج میں ایہو کرنی آں۔ میں تاں بھکھ نال مر مر کے تے ویکھ میں تیلا ہوئی پئی۔ میں جدوں پرنی کے آئی سو ایڈی موٹی ڈٹی آ سو تے میرے منہ تے رت آئی گئی تے میرے ایڈے ایڈے لمے وال، شیمپو وی انہاں دے گھروں نہیں لبھدا۔ نموزی گندے رنو ہو۔ میں تاں کپڑے چا کے ویسے ہی جانی آں۔ موسیٰ نا، نموزی ستا رہو۔ توں ساں ساں کے تیری دیہاڑیاں پوریاں کر، میں تاں جاندی پئی آں آپدے ماں پیو لے، تسی ایویں مینوں کرنا آ گیا، میری حالات ویکھے نا۔ او جاویں نا، اندر جا، اے جھولا۔ میں تاں آپدے ماں پیو لے جاؤں ہاں، میں تاں تیری بیڑی وی نہیں دھوؤں، نہ میں تیری ڈوبھی سیکوں، میں تاں آپدے ماں پیو لے پئی جانی، توں ساں ساں کے آپدی دیہاڑی پورے کر، میں تاں سکی پکی پئی آں۔ جا۔ میں تینوں کی کرنا؟ جا، جا۔ پر مگروں لاہ، پر مگروں لاہ۔ اے جاوے دے۔ لاہ پر مگروں کنجر۔ او چاچا، او میاں اٹھیبو، ہیلو۔ او چاچا اٹھیبو، اٹھیبو۔ چاچا، اٹھیبو۔ کی سیرے متری گیا اے؟ او میرے 70 پے گیا اے۔ او 70 پے گئے، سواݨی وی کہ روس گئی نیں، پیسیاں تے باقی نیں، اللہ دے بندیو۔ کھلانا دی، تینوں آکھیا نا یا بھئی اوہناں کوئی نقدی نوں کوئی خرچہ دے۔ اوہ تے ستے موئے رہے نیں تے اوہناں تے جانا ای جانا۔ ہیں؟ ہاں۔ ہمارے چینل لاچی ٹی وی کو لائک کریں، سبسکرائب کریں اور شیئر کرنا مت بھولیں کہ ہر ایک نئی آنے والی ویڈیو ہماری آپ تک پہنچ سکے۔ مہربانی، شکریہ۔